ما كان وما يكون وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الأفئدة والعيون. نہایت ہی واجب الاحترام ذی وقار ذی احتشام علماء کرام سناخان حضرات اور قرآن و حدیث دی روشنی وچ خطابات و بیانات سنن واسطے دور و نزدیک تو مرکزی جامع مسجد بغدادی جوالا نگر سمن آباد فیصل آباد دے اندر تشریف لے آنے والے غیور مسلمان بھائیوں، بزرگوں، عزیزوں، دوستوں اور نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ اللہ تعالیٰ دے فضل و کرم نال نماز عید الفطر تو بعد تو لے کے اور جمعۃ الوداع تو لے کے اج دے اس جمعۃ المبارک تک متواتر لگاتار تسلسل دے نال نماز دی اہمیت اور نماز دی فضیلت آیات کریمہ احادیث مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اور صلحائے امت انہاں دے مختلف واقعات دی روشنی وچ تھوڑے سامنے پیش کیتے جا چکے نے۔ اج دا جمعۃ المبارک صرف اور صرف نماز با جماعت اس دی فضیلت ہوتے ہیں۔ ایک بندہ وہ تنہا گھر اندر دکان اندر نماز ادا کرتا ہے اور ایک خوش نصیب وہ وے جڑا گھروں وضو کر کے جاندہ ہے، پوری تیاری دے نال جاندہ ہے، نیت اے وے کہ میں اللہ دے گھر وچ جا رہا نماز با جماعت قائم کرنے واسطے۔ دو میں برابر نہیں، بولیے دو میں برابر نہیں، بڑا فرق ہے انہاں دے اندر۔ بالکل اس طرح ایک بندہ جاہل ہے اور ایک بندہ عالم ہے، جویں انہاں دوواں دا فرق ہے نا، اس طریقے نال نماز تنہا پڑھنے والا مرد اور نماز با جماعت قائم کرنے والا مرد، انہاں دے اندر اس تو بھی زیادہ فرق ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، بخاری اور مسلم دی متفق علیہ حدیث تے الفاظ لگا پیش کرن، آپ نے فرمایا کہ جیڑا بندہ با جماعت نماز قائم کرے او دا ثواب تنہا نماز قائم کرنے والے نالوں 27 گنا زیادہ ہے۔ ذرا اونچی آواز نہ بولو نا، سبحان اللہ۔ کتنا زیادہ ہے؟ بولیے کتنا؟ 27 گنا۔ سونا چاندہ تے 1 گنا فرما دیں دے، محبوب چاندے تے 5 گنا دے دیں دے، محبوب چاندے تے 10 گنا دیں دے، چاندے تے 20 گنا دیں دے، لیکن چایا او جڑا امت واسطے بہتر ہے، چایا او جڑا امت واسطے بہتر ہے۔ اسی اپنے واسطے جدوں چاہنے ہیں اسی ماڑا ہی چاہنے ہیں، کدی کتے اسی چنگا چاہنے ہیں اپنے واسطے، لیکن محبوب کریم صلی اللہ علیہ وسلم جدوں ساڑے واسطے چاہیا ہے ہمیشہ اچھا ہی چاہیا ہے، کیونکہ ساڑی جان نے نا، ساڑی
جان نے، اور وہ صرف رحمت نہیں، رحمت للعالمین نے۔ فرمایا ایک بندہ تنہا نماز پڑھدا پیا اور ایک بندہ با جماعت نماز مسجد دے اندر جا کے قائم کردا پیا، مسجد دے اندر جان دا انہوں علیحدہ ثواب ہے، پھر با وضو کرو جان دا علیحدہ ثواب ہے، پھر جا کے تکبیر تحریمہ میں شامل ہونا علیحدہ ثواب ہے، پھر پہلی صف وچ کھڑا ہونا علیحدہ ثواب ہے، پھر با جماعت نماز قائم کرنا ایدہ علیحدہ ثواب ہے۔ ایتھے تک ہی نہیں بلکہ فرمایا جڑا بعد وچ اتھے بیٹھا رہے ذکر الہی کرتا رہے او دا جنہ چر وضو نہ ٹوٹے اونا چر حالت نماز اندر ہی ہے، حالت نماز اندر ہے۔ اور فرشتے او دے واسطے دعا کر دینے اللہم اغفر ہو، یا اللہ انہوں بخش دے۔ اچھا میں دعا کراں تسی آمین آن دیو، تسی دعا کرو اسی سارے آمین آنے، تو جدو فرشتے دعا کرنا آمین کون آن دا ہے؟ آمین دا مطلب ہے یا اللہ قبول فرما، بولی آمین دا کی معنی یا اللہ قبول فرما۔ فرشتے دعا کر دینے اللہم اغفر ہو، یا اللہ اس نو معاف کر دے، اللہ نو معاف کر دیں دے۔ پھر ایتھے دعا بس نہیں اللہم ارحم ہو، یا اللہ ادھے تے رحمت بھی فرما دے۔ ان پھر میں حسب عادت لگا پوچھن سودا نفع دا کہ گھاٹے دا؟ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اس تو بعد اگر او بندہ اگلی نماز دے انتظار وچ مسجد وچ بیٹھا رہے نا تے او سلام پھیرے تو لے کے اگلی نماز دے شروع ہون تک او دا سارا وقت حالت نماز اندر گزر دائے بیا۔ بلکہ اور خوشخبری سنو، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ابو داؤد شریف دی روایت، سائی ستہ دی روایت، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کروں جیڑا بندہ وضو کر کے مسجد کے اندر آندہ نہ پیا، نبی رحمت صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے او اپنیاں انگلاں وچ انگلاں نہ پائے، اپنیاں انگلاں وچ انگلاں نہ پائے۔ کیوں؟ او کر تو لے کے مسجد جان تک حالت نماز وچ، نماز نیتی نہیں، تکبیر تحریمہ نہیں آکھی، اجے قیام نہیں کیتا، اجے رکوع نہیں کیتا، اجے سجدہ نہیں کیتا، اجے تحیات نہیں بیٹھا، اجے رکھتا مکمل نہیں کیتیاں بلکہ شروع نہیں کیتیاں، تے آقا صلی اللہ علیہ وسلم فرماندے نے کروں وضو کر لیا ہے چپکے نال ذکر اذکار کرتا مسجد میں چلا جائے، ہاتھوں میں ہاتھ نہ دے، انگلیوں میں انگلیں نہ ڈالے۔ آقا کیوں؟ فرمایا وہ گھر سے لے کر مسجد تک یہ جو سفر ہے وہ حالت نماز میں اس کا گزر رہا ہے۔ دسو اور کی لینا ہے اس تو میں نوجوانوں تو انہوں ایک لیسن دین لگا ہے دے وچ، کروں وضو کر کے آیا کرو۔ اے جڑے وضو خانے بڑے نا اے ٹوٹیاں مسجد دیاں ایک کادے واسطے نے، یا مسافر واسطے یا جڑا حالت سفر ویچے نا ہوندہ مسجد بھی وضو کر لیا، جڑے تسی مقیم ہو نا کروں کر کے آیا کرو، یا او دے واسطے جدا حالت نماز اندر وضو ٹوٹ جائے وہ پھر گھر نہ جائے ایتھے کرے۔ ادھے وچ ایک اور درس ہے بڑا قیمتی بہت توجہ والا، کئی دوست وضو کر دیں وضو کر دیاں جسم بھی پورا صاف نہیں کر دے، اچھی طرح پانی نہیں نچوڑ دے، جسم دا صاف نہیں کر دے، اس جگہ تے کھڑے ہو کے اتھے وضو دی جگہ تے اپنے بازوان تو پانی اچھی طرح صاف نہیں کر دے بلکہ وہ قطرے ٹپکرے ہوں دے نے، اس سے حالت وچ مسجد ہاتھے وچ آ جاندے نے، یہ جائز نہیں ہے۔ تواڈے بدن دا یا میرے بدن دا پانی دا قطرہ مسجد دے وچ نہ ڈگے، کیوں؟ اے رب دا کارے، بہت توجہ والا مسئلہ ہے، اے میرے اللہ دا کارے، اے دی صفائی دا خیال رکھنا بندہ مومن ساڑے ذمہ میں،
اس کی ستھرائی کا خیال رکھنا بندہ مسلمان ساڈے ذمے میں. ہمارا جسم یہ پاک نہیں ہے اس درجے کا جس درجے میں اللہ کا گھر پاک ہے. یہ مطہر نہیں اس درجے کا جتنا پاک میرے اللہ کا گھر ہے. ہمارے جسم سے جو پانی کا قطرہ وہ ٹپکے گا وہ باہر گرے تو ٹھیک ہے, وضو والی جگہ پہ گرے تو ٹھیک ہے. خبردار میرے تیرے وضو اور جسم کے پانی کا قطرہ اللہ کے گھر میں نہ گرے. کیوں؟ یہ سوء ادب ہے, یہ میرے اللہ کے گھر کی بے ادبی ہے. اس کام کو بندہ مومن ہم نہیں کرنا ہے, کسی غیر نے آ کے نہیں کرنا. شاید اس واسطے حکم ہے کہ کرو وضو کر کے آؤ حالت طہارت وچ اللہ دے گھر وچ آؤ تاکہ تہاڈا قدم اٹھے تے اللہ دے گھر وچ اٹھے. لو حدیث سنو اور ذوق لو تے ایمان تازہ کرو. راوی مسند امام احمد بن حنبل دی حدیث اور حدیث دا نمبر 6599 6599. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم, نبی کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا, بہت پر لطف روایت ہے, مزہ لو. فرمایا من راہا الا مسجد الجماعت فخطوتن تمہو سیئتن وخطوتن تکتب لہو حسنتن ذاہباً وراجعاً او کما قال نبی صلی اللہ علیہ وسلم. سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے بندہ گھروں نکلے وضو کر کے نکلے اور جائے مسجد کے اندر کادے واسطے با جماعت نماز قائم کرنے واسطے. کادے واسطے جائے با جماعت نماز قائم کرنے واسطے. فرمایا گھر تو لے کے مسجد تک جیڑا بھی قدم اٹھائے گا نا, مزہ لو, جیڑا بھی قدم اٹھائے گا اس قدم تے نالے اللہ گناہ معاف کری آئے گا, نالے درجے بلند کری آئے گا. مفت دا ثواب. سیئاتن یعنی گناہ معاف کری آئے گا. وخطوتن تکتب لہو حسنتن, اللہ تعالیٰ اس سے قدم دے بدلے نامہ اعمال وچ نیکیاں میں لکھی جائے گا. لو جی میں تو 2 جمعے پہلے غالباً تو دسیا سی جنہ گھر دور ہوئے یاد جے. میں ایک روایت بھی اتنے سنائی سی حضرت سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ دی کہ انہوں دا گھر دور سی لیکن مسجد نبی شیفہ دے کول پلاٹ انہوں دا ایک ہے سی. انہوں دا پروگرام بنیا پہ ایتھے کر کے نہ گھر بنا لئیے تاکہ محبوب دے گوانڈ رہیے. آقا صلی اللہ علیہ وسلم نے خبر ہو گئی, آپ نے فرمایا تیرا پروگرام ہے؟ جی آقا ہے. فرمایا اتھے رکھ اپنا گھر, کیوں؟ جنہیں قدم چل کے آئیں گا اتنے درجے بلند ہوندے جان گے, اتنے درجے بلند ہوں گے, انہیاں نیکیاں اضافہ ہوئے گا ہر قدم دے بدلے, ہر قدم دے بدلے. اگلی حدیث سنیے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, اب میں جڑی باب وضو دسی ہے نا, حالت وضو وچ نکلو, اے ان سنو تے اپنا ایمان تازہ کرو. مسند امام احمد بن حنبل حدیث موجود, سنن ابی داؤد اندر حدیث موجود. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, من خرج من بیتہ مطہرا الى صلاۃ مکتوبۃ فاجرہ کاجر الحاج المحرم او کما قال نبی صلی اللہ علیہ وسلم. فرمایا کروں جڑا بندہ حالت طہارت وچ با جماعت نماز قائم کرنے واسطے مسجد وال چل پوے, فرمایا او دا اجر انجی ہے جویں احرام دی حالت وچ حاجی حج کردا ہے پیا. اونچی بولو سبحان اللہ, اور اونچا بولیے سبحان اللہ. ہائے ہائے ہائے, حالت احرام حاجی حج کردا پیا, اور حاجی حج کتھے جا کردا ہے؟ مکہ مکرمہ جاندا ہے. تسی ایتھے ہو, تسی ایتھے ہو, او دا 6 لاکھ روپیہ لگا ہے, تو آڈا 1 پیسہ بھی نہیں لگا. تسا نہیں بولنا تو پھر ٹیکس لگ جانا, پھر تو انہوں اس گل تے بھی فائلر ہونا پینا. ٹائم نہ بولیا کرو, ٹائم نہ ٹیکس تو پہلا ہر کام کرو. انہوں دے کنے لگے 6 لاکھ, تو آڈا کی لگا کچھ بھی نہ. انہوں دے لگے 40 دن, تو آڈے کنے لگے آن جان دے ٹائم, جی صرف آن جان دا ٹائم.
انہوں نے احرام بنیا تساں کچھ بھی نہیں سول کپڑے جا رہے ہو انہاں دھوپ بھی سیکی تسی اے سی والیاں مسیتاں جی پھر وہ کھانے باہر دے کھان اتھوں دے بنگالیاں دے پکے جڑے چھیتی لنگن بھی نہ تے تسی ایتھے گھر دا کھا کے پھر وہ حالت احرام دے اندر چپل خاص قسم دی پان ہڈی ننگی رہے تسی سوٹڈ بوٹڈ ہو کے جا رہے جی پھر وہ احرام دیا پابندیاں وچ تواڈے پابندی بھی کوئی نہیں چپ کے نہ جاؤ اور رحمت کی چاہیے آئے آئے اور کی چاہیے رحمت اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے مہربانیاں کیتیاں نے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان تو انہوں میں سنایا اپنے ایمان نو تازہ کرو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا من خراجہ من بیتے ہی جڑا اپنے گھر دے وچوں ننگے آئے اپنے گھر وچوں باہر آ گیا ہے کادے واسطے اس واسطے حالت پاکی دے اندر فرض نماز قائم کرنے واسطے اللہ دے گھر وال جاندا ہے پیا میں با جماعت نماز قائم کرا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دے واسطے کی اجر فرمایا کہ اج او فاج او دا اجر اے ایک اجر حاج المحرم او حاجی جڑا حال احرام دے اندر کبھی طواف کردا ہے پیا کبھی سعی کردا ہے پیا کبھی طواف زیارت کردا ہے پیا کبھی وقوف عرفات کردا ہے پیا کبھی مزدلفہ دے اندر کبھی منی دے اندر جو شانہ میرا اللہ اونوں دیندا ہے پیا اے گھروں وضو کر کے حالت پاکی اندر با جماعت نماز قائم کرنے واسطے مسجد وچ آਉਣ والا میرا اللہ اونوں اے شان عطا فرماندا ہے بیا اچھی بولو میرا اللہ اے شان عطا فرماندا ہے بیا میں پچھلے جمعے مصرع پڑھیا میرا دل کردا ہے میں اس موقع پہ پھر پڑھا رب العالمین دی بارگاہ دے اندر عارف کھڑی رومی کشمیر حضرت مولانا محمد بخش صاحب جیلمی رحمت اللہ تعالی بڑی سونی گل کر گئے آندنے یا رب العالمین جے اونا تے چھم چھم تیریاں رحمتاں وردیاں نے پئیاں ساڈے تے بھی نگاہ کرم فرمائیا اسی تیری نگاہ کرم دے متلاشیاں اسی متمنیاں ساڈے والی بھی مہربانی فرمائی عرض کر دینے سونیا ربا ہر پاسے تیری رحمت دے قطرات نے ہر پاسے تیری رحمت دے ثمرات نے رحمت دا اے دریا الہی ہر دم وگدا اے تیرا جے ایک قطرہ بخشے مینو مولا کم بن جا وے میرا مل کے ذرا آنکھو جے ایک قطرہ بخشے مینو تے کم بن جا وے میرا جے ایک قطرہ بخشے مینو مولا کم بن جا وے میرا رحمت دا دریا الہی الہی ہر دم وگدا تیرا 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 پر جیک قطرہ بخشے مینو مولا کم بن جا وے میرا پر ذرا مل کے جیک قطرہ آواز نہ آواز ملا کے پڑھو اللہ کی رحمت متلاشی تے متقاضی بن کے پڑھو اللہ کی رحمت نو تلاش کر دیا ہویا پڑھو جے ایک قطرہ بخشے کم بن
कम बन जावे मेरा मेरा जे एक कतरा बख्शे मैनू मौला कम बन जावे मेरा। एक बड़ी मारूफ बात वो मैं तुहानू दस देना, मन काना लिल्लाह कान अल्लाह लहू, जेड़ा अल्लाह दा हो जाए अल्लाह ओदा हो जाए। हाँ हाँ या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जिंदाबाद। उठ के लाओ जी नारा, उठ के मारो नारा। मन काना लिल्लाह कान अल्लाह लहू, जो अल्लाह का हो जाए अल्लाह उसका हो जाता है। इहदे विच शक नहीं। सारी रात सैयदा मिसाल लगा देन, सारी रात सैयदा कायनात रदी अल्लाह तआला अन्हा रब दे काम करदियां ने। जदों सवेरे उठदियां ने हसनैन करीमैन नूं नाश्ता करवांदियां, खाना खिलांदियां, उन्हां नूं नलांदियां धुलांदियां ने, तैयारी करवांदियां ने नाना जान दी बारगाह च भेजण वास्ते। ते थोड़ी जी ऊंघ आउंदी है ना, रब फरमांदा फरिश्ते हुण चक्की तुसीं जाके चलाओ, तुसीं चलाओ। या अल्लाह वो आप ही चला लेंदियां ने। फरमाया सारी रात वो मेरे काम करती रही है ना, हुण मैं ड्यूटी तुहाडी लाना, फातिमा दे काम तुसीं जाके करो। हाँ तुसीं जा करो। एक कादे वास्ते वे, ये उन्हां लोगां दियां शानां ने जिन्हां वास्ते मेरा अल्लाह फरमांदा मेरे बंदे होने वल्लज़ीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा। फरमाया मेरे बंदे ने जेड़े रातां नूं उठदे ने आराम नहीं करते बल्कि जागदे ने, वो की करते ने, कदी सजदे करदियां रात गुजारदे ने, कदी क़ियाम करदियां वो रात गुजारदे ने। रब फरमांदा वो मेरे बंदे ने, वो रहमान दे बंदे ने। हज़रत सैयदना सुलेमान अलैहिस्सलाम आप दी वालिदा माजिदा आप नूं एक नसीहत फरमान लगियां, ये मेरे बेटा रातां नूं ज्यादा सोई ना। अम्मा जी वजह की है? फरमाया जेड़ा रातां नूं ज्यादा सौंदा है, रातां सौ के गुजारदा है, वो क़ियामत वाले दिन मोहताज बनया होवेगा। वो क़ियामत वाले दिन मोहताज होएगा, मोहताज। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे उम्मतियों रातां सौ के ना गुजार छड़िया जे, रात नूं नमाज लाजमी उठ के पढ़िया जे, भावें 2 रकातां ही पढ़िया जे। नमाज तहज्जुद भावें 2 रकातां ही पढ़िया जे। मैं तो मशवरा देना अल्लाह मैनू भी तो तुहानू भी तहज्जुद कायम करने की तौफीक अता करे। गल होई भावें 2 ही पढ़ लीए यार जी, पढ़ के भावें फिर सौ जी, फजर वाले फिर उठ पई है। पर मैनू ये पक के भी जड़ा एक बारी उठ बैठा फिर यार ना यारी लग गई, फिर नींदर नहीं लगी आउण। सही गल क्यों? फिर नींदर नहीं आनी, फिर महबूब ना लग गई। जो तलक जुड़ गया टुटे राबते मजबूत हो गए तो हुण फिर नींदर आरफे करी रहमतुल्लाह तआला अलैह ऐसे मौके दे फरमांदे ने ना अल्लाह वालियां दियां शानां आए ने राती ज़ारी। ज़ारी ज़ारी दा मतलब आहो ज़ारी करना, गिड़गिड़ाना, बहुत रोना। फरमांदे ने राती ज़ारी कर कर रोंदे रोंदे ते नींद अखां दी तोंदे पर फजर ओगण हार कहामन ते सब थी नीवें
हुंदे फजर औगण हार कहावन ओ सब थी नीवे हुंदे। जेड़ी मैं बात इत्थे लगा सारस करन ओ बात वे मन काना लिल्लाह कान अल्लाह लहू। जेड़ा अल्लाह दा हो जाए अल्लाह ओदा उथे उथे करके जेड़ा अल्लाह दा हो जाए अल्लाह। हुण जेड़ी बात सुनान लगा तो अजो ना सुनिया जे। एक बंदा घरों निकले आए लकड़ियां बाजारों खरीदन वास्ते, टाल ते पहुंचे आए, रस्ता थोड़ा जिहा रह गया है, उन्हों एक थैली मिली, उत्ते लिखिया है इस थैली दे अंदर 100 दिनार है। उधरों थैली ते नजर पै गई, उधरों लकड़ियां बालन खरीदना है, नाल ही मुअज्जिन दी आवाज आ गई। हाय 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 हाय, रिजल्ट तुसी आप लै लो। उधरों लकड़ियां दी घर दे अंदर जरूरत है, चुल्हा बंद है, उधरों रुपए भी नजर आउंदे ने पे, थैली है जिस ते उत्ते लिखिया इसके अंदर 100 दिनार है। उधरों मुअज्जिन दी अजान आ गई, मुअज्जिन अजान देंदा है पिया अल्लाहु अकबर। इन्हें कान मतवज्जे हुए मुअज्जिन वाल। फिर मुअज्जिन इत्थे पहुंचे आए, हय्या अलस्सला, आजो भलाई वल, आजो खैर वल। फिर इन्हें तैयारी कर ली, इन्हें आख्या रुपये जिदे भी है ने पे रहन, बालन आपे आ जाएगा, मैं पहला रब दा काम कर आवां। हाय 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 हाय, जेड़ा रब मेरे जिम्मे कीता मैं पहला वो कर ला। मैं रब्बुल आलमीन दी बारगाह दे अंदर हाजिर हो जा। महबूब दा बुलावा आ गया है, महबूब दा बुलावा आ गया है, महबूब दा सुनिया आ गया है, महबूब दा सुनेड़ा आ गया है। चलिया सारे कम छड़े मस्जिद के अंदर आया, वुजू कर लिया है, तहारत कर ली है, पाकी दी हालत के अंदर मस्जिद दे हाथे विच आया है, नमाज जड़ियां सुन्नतां पढ़ लिया, फिर फर्ज खड़ दी जमात खड़ी हो गई। उस वेले तकबीर तरीमा के अंदर तकबीर ओला के अंदर शामिल होया है, फिर पहली सफ के अंदर शामिल होया है। जिस वे नमाज पढ़ ली, फिर टाल से चला गया बालन लैन वास्ते, वो लकड़ियां लैन वास्ते, उन्हें वो गठड़ा चुकिया, वापस घर आया है। मेरे अल्लाह की कुदरत है, मन काना लिल्लाह कान अल्लाह लहू। जेड़ा अल्लाह दा हो जाए अल्लाह ओदा हो जाता है। रब्बुल आलमीन की रहमत ने मुस्कुरा के फरमाया, ओ मेरे बंदे ਜਦੋਂ तू आया अपने घर के काम में, तेरा रुपया ते भी ध्यान पै गया है, ये तेरे वास्ते मैं सारा कुछ आसान कर देना वा। घर गठड़ी पालन की खोली, तंदूर के अंदर पान लगा लकड़ियां, जो गट्ठा खोलिया है उसके अंदर थैली रुपया वाली जिसते लिखिया है ये अंदर 100 दिनार वो लकड़ियां दे विचों बरामद हो रही है। उन्हें वेखिया हैरान हो गया, कहने लगा मौला वो तेरिया कुदरता ने मेरी नजर पै गई, मैं तेरा काम करके आया, तू मेरा काम कर देता। अल्लाह अकबर। इमाम समरकंदी रहमतुल्लाह अलैह की बड़ी प्यारी बात लिखते हैं इस मौके पे। एक मर्द था तो मुसलमान, लेकिन नमाज के करीब नहीं आता था तो मुसलमान, लेकिन इतनी ज्यादा मर्तबा कुरान में जिक्र नमाज हुआ, फिर भी तूने ना पढ़ी तो तू कैसा मुसलमान हुआ। था तो मुसलमान, लेकिन बीवी पक्की नमाजी सी, बीवी उसकी तहज्जुद भी कज़ा नहीं सी होने देंदी, 5 वक्त की पक्की ते ठक्की नमाजी। उन्हें एक गठड़ी माल दी, जिन्हों गुथली आंदे हो ना,
کپڑے دی سیتی او اس نے دتی اپنی بیوی نو کہ اینو سنبھال جدوں لوڑ ہوئی میں لے لاں گا. اونوں نماز تو منع کردا سی, تو کیوں نماز پڑھنی؟ انہیں آکھیا میرا تے میرے رب دا معاملہ میں تینوں کدی آکھیا. یہ بالکل انجی ہے کہ بادشاہ تے دا نوکر جا رہے سن نا, مولا رومی رحمت اللہ لکھ دین تو میں جا رہے سن تے رستے دے اندر نا نماز دا ٹائم آ گیا, نماز اثر دا. غلام کہنے لگا بادشاہ سلامت جی اجازت ہوئے تو مسجد آ گئی, میں نماز نہ پڑھا ہوں. بادشاہ دا میں اتنے کھلوتا جلدی جلدی پڑھ گیا. بادشاہ نہیں گیا پڑھن, جلدی جلدی پڑھ گیا. وہ اندر ٹر گیا, انہیں آکھیا بھی بڑی گل ہے, بادشاہ باہر ہے, میرے اللہ مینوں اپنے بارگاہ سجدے واسطے پسند کیتا ہے. انہیں جلدی جلدی وضو کیتا, نماز پڑھی تے واہ واہ تسلی نہ نماز پڑھ کے نہ باہر گیا. بادشاہ بڑے غصے نہ آندا, او تو اینا ٹائم لاتا ہے, او تینوں کیڑی شے نہیں سی باہر آن دیندی. انہیں کہا بادشاہ تو بادشاہ تے بادشاہ دماغ بڑے پٹھے ہوندے نے, تے محسوس نہ کریں جڑی شے نوں اندر نہیں جان دیندی مینوں او باہر نہیں سی آن دیندی. جیڑی شاید تنوں اندر نہیں بڑھن دیندی او شاید مینوں باہر نہیں سی آن دیندی. فرق یہ نہیں ہے تو شیطان پیچھے لگا, میں رحمان پیچھے لگا. انہیں آکھیا تو نماز نہ پڑھیا کر, وہ منع نہ ہوئے. وہ آندھی ہے میرا تے میرے رب دا معاملہ تو وچ کون ہے؟ شوہر ہوئیں گا تے دنیا واسطے نا, دین دے معاملات وچ نہیں. ہاں تیرا حق پورا نہ کراں مینوں پوچھ ہوئے گی, لیکن میں مولا دا حق پورا نہ کراں تے پھر بھی مینوں پوچھ ہونی ہے. میں نماز قائم کرنی. نماز پڑھ دی رہی. انہیں ازمائش واسطے نا انہوں دیتا ایک شاپر, ایک تھیلی پیسیاں دی, مال دی. انہیں کہا سنبھال میں تیرے کو لے لوں گا جو ضرورت ہوئی. اس شوہر بدبخت نے اوہی مال حاجی صاحب چوری کر کے نا تے دریا میں چھوڑ دیتا کہ میں عورتوں کو سزا دیاں گا. کہ مال کتھے پر من کان للہ ہے. آئے تسی حیران ہو جاؤ گے, من کان للہ کان اللہ لہو. ایک واری رب دا بن کے تے ویکھ تو رب دا بن تے رب تیرا بن جائے گا. مشیرے آگے مچھلیاں پھڑن, انہاں دریا وچوں مچھلیاں پھڑ لئیاں. مچھلیاں بازار دے اندر سمنا بعد نویلٹی پول دے تھلے وکن واسطے آ گئی جی, منڈی وچ آ گئی. وہ شوہر گیا اس دا خریدن واسطے مچھلیاں. وہ جڑا مال اس نے عورت نو سزا دین واسطے سٹیا سی نا, وہ مال اللہ نے حکم دیتا ایک مچھلی نو کہ تو اپنے اندر نگل لے. وہی مچھلی جال وچ آ گئی, مارکیٹ وکن آ گئی. اس مچھلی نو خرید لیا اس عورت خوش نصیب تے بدبخت شوہر نے. خرید کے جدو کر لیا انہیں کہا پکا انہوں, خود باہر نکل گیا. انہیں کٹیا, بنایا, پکایا, انہیں ویکھیا وہی مال. انہیں بیوی نے چپ کر کے پھڑیا تے انہیں تاک دان میں جتھے اگے رکھیا سی اتنے رکھ دیتا. 2 دن لنگے, شوہر آندا ہے لیا میرا مال دے. انہیں پھڑ کے لیا کے دے دیتا. شوہر آندا ہے بھی کمال ہوگی, میں تو دریا بھی سٹیا سی. نہیں سمجھے, میں تو سٹیا دریا وچ, ایتھے کتھے آ گیا. پر میں کیا تینوں کی پتا ہوئے بدبختہ, من کان للہ کان اللہ لہو. جو اللہ کا ہو جائے اللہ اس کا ہو جاتا ہے. ابھی بات ختم نہیں, آگے سنیے. بیوی نے تنور جلایا روٹیاں لگان واسطے. شوہر نے غصہ آیا. پھر اس گل ہوتے کہ مال تھا دریا میں, پھر میرے گھر میں, یہ کیا تماشا ہے. اس نے پکڑا اس مال کو دہکتی آگ میں پھینک دیا, جلتے ہوئے تندور میں پھینک دیا. اس بی بی نے دعا واسطے ہاتھ چوک لے. انہیں آکھیا مولا اے اگے میں دے قریب نہیں جا سکتی, تو کرم کرنا, کرم کر, اے اگ نو ٹھنڈا کر, میں مال اٹھا لوا. آئے ہائے ہائے ہائے, اس اگ نو ٹھنڈا کر. میرے اللہ تعالیٰ دے حکم دے نال اگ ٹھنڈی ہو گئی, اگ گلزار بن گئی.
جس ویلے وہ گلو گلزار بن گئی اس بیوی اس بدبختی خوشبخت بیوی نے انہیں اندر ہاتھ ڈالیا انہیں مال برآمد کر لیا باہر کر لیا پھر تاکدان میں لیا کے رکھیا 4 دن گزرے وہ کہنے لگا لیا میرا مال کتھے ہی انہیں لیا کے کر کے پھر دے دیتا پھر پیش کر دیتا انہیں آکھیا دریا اندر سٹیا مال پھر میرے گھر دے اندر میں آگ وہی سٹیا مال پھر میرے گھر دے اندر یا میری بیوی گل کی ہے انہیں آکھیا سارا کمال میرے کمال والے رب دا ہے میں اودی بارگاہ وچ رات جگہ کرنی ہے میں قیام کرنی ہے میں رکوع کرنی ہے میں سجدے کرنی ہے میرا رب کبھی اودی پشانی نو خاک آلود نہیں ہون دیندا جڑا اودی بارگاہ دے اندر جھکائی رکھدا ہے کبھی آزمائشاں اودا کچھ نہیں بگاڑ سکدیاں کبھی امتحانات اودا کچھ نہیں بگاڑ سکدے جدیاں پشانیاں مالک دی بارگاہ وچ چکیاں رہن اس واسطے میرے شوہر میں آ کم کرنی ہے رب میرے سواری آندا ہے اج تو بھی نمازی بن کے ویکھ لے میں پہلے جمعے 7-8 جمعے پہلے جمعے گل کیتی جی لوگو اج تسی نماز دی حفاظت کر لو میرا اللہ تہاڈی حفاظت کرے گا اج نماز دا فکر اپنے اوتے لازم کر لو میرا اللہ دنیا دے ہر فکر تو تانوں آزادی عطا فرما دے گا اے فلانا کام میں کتھوں کرنا ہے فلانا کام میں کتھوں کرنا ہے غمی آ گئی کتھوں پورا کرنا ہے خوشی آ گئی کیویں کرنا ہے تو رب دا ہو کے تے ویکھ جی تو رب دا بن کے تے ویکھ میرا اللہ رونقاں لاندا ہے صرف رب دا بن کے ویکھ حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ایک ارشاد علی شان سنو نماز با جماعت میں سستی کرنے والے میرے جیسے لوگ نماز با جماعت میں سستی کرنے والے حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا آپ نے ارشاد فرمایا آقا صلی اللہ علیہ وسلم ارشاد فرمان لگے ایک دن کہ میرا دل کردہ ہے میں لکڑیاں اکٹھیاں کرواواں پھر مؤذن آکھاں اذان دے پھر اعلان ہو جائے کہ جماعت کھڑی ہونے والی جیڑا اس کے باوجود نماز کے اندر مرد شریک نہ ہوئے میرا دل کردہ میں دے گھر نو اگ لوا دیا بخاری شریف دی حدیث ہے بخاری شریف دی فرمایا میرا جی کرتا ہے کہ میں اس کے گھر کو آگ لگوا دوں بڑی سخت روایت ہے بڑی تنبیہ ہے نماز با جماعت تو سستی کرنے والے ساتھیاں واسطے بڑی تنبیہ ہے اور جدو آنے جو ہاں کہ ساڑھے محبوب نے تے پھر منیے نا تے کادا پیار ہے بولو دسو میں نے جدو سی آنے ہاں کہ ساڑھے محبوب نے یا محبوب کہنا چھڑیے تے یا پھر نمازی بڑی لمبے لمبے سجدے نبی کریم صلی اللہ علیہ وسلم کر دے سن لمبے لمبے قیام کرنے حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے میں عرض کیتا سونیا تسی لمبے سجدے لمبیاں رکعتاں سارا کچھ تے حضور تواڈے ذمہ تے ایسی کوئی گل ہی کوئی نہیں فرمایا جے اللہ دی رحمتاں میرے تے انیاں زیادہ نے عائشہ افلا اکون عبدا شکورا پھر میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا جی اللہ دا کرم میرے تے اتنا زیادہ ہے اللہ دی رحمتاں میرے تے اتنیاں زیادہ نے پھر میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا ایک اور گل بڑی قابل غور ہے اللہ کرے میرے سمیت سارے نو اثر ہو جائے اس گل دا کسے دا بچہ فوت ہو جائے کسے دے گھر غمی آ جائے کوئی بہن بھائی فوت ہو جائے والدین چکو چلا جائے لوگ تعزیت واسطے آندے نے کہ نہیں بولو لوگ تعزیت واسطے آندے نے بولیے بھائی تعزیت کے لیے لوگ آتے ہیں کب جب کوئی فوت ہو جائے احیاء العلوم دا حوالہ پیش کر کے لگا گل کرن جلد نمبر 1 دا حجت الاسلام امام غزالی رحمت اللہ تعالیٰ علیہ نے یہ بات نقل کی ہے اور ہمیں اس بات کو سن کر باغیرت بننا ہوگا اس مسئلے میں باغیرت اور باحیا بننا ہوگا
اس مسئلے میں۔ حضرت سیدنا حاتم اسم رحمت اللہ تعالی بہت بڑے ولی اللہ گزرے ہیں، ان کی ایک دفعہ نماز با جماعت رہ گئی۔ کتنی دفعہ؟ ایک دفعہ، صرف ایک دفعہ نماز با جماعت رہ گئی۔ ہائے ہائے ہائے۔ حضرت ابو اسحاق بخاری رحمت اللہ علیہ انہاں دے گھر آ گئے تے پوچھیا تسی کیوں آئے ہو؟ کہن لگے میں جناب تعزیت کرنے واسطے آیا کہ تہاڈی نماز با جماعت رہ گئی ہے۔ میں تو 5 منٹ پورے ٹائم دینا، میں بھی سوچاں تسی بھی سوچو۔ نہ کو انہاں دی بیٹی مر گئی، نہ کو انہاں دا بیٹا مریا، نہ کو انہاں دا رشتہ دار فوت ہویا، کچھ بھی نہیں ہویا، لیکن ولی دے گھر ولی آ رہا ہے، نیک دے گھر نیک آندا پیا۔ کیوں؟ جناب میں تعزیت کرنا آیا تواڈے نال، تواڈی ایک نماز رہ گئی ہے جڑی تساں جماعت نہ نہیں پڑھی۔ حضرت حاتم اسم رحمت اللہ علیہ اینا روئے، اینا روئے کہ آپ دی داڑھی مبارک تار ہو گئی، قطرات داڑھی نو بوسے دیندیاں آنسواں دے دامن تے گردے رہے۔ بالآخر رو رو کے ہچکی بند گئی تے فرمان لگے اے میرے نال تعزیت کرنے واسطے آن والے آ، اگر میرا کو فوت ہویا ہوندا نا میرے گھر لوکاں دا تانا بانا ہوندا، بڑی دنیا ہوندی تعزیت واسطے، ہزاراں دی تعداد وچ لوگ آندے، لیکن اج میری جماعت نہ نماز رہ گئی ہے، سوائے تیرے ہور آئے ہی کوئی نہیں پوچھن واسطے، تیرے تو علاوہ کوئی میرا پتہ لین ہی نہیں آیا، کوئی خبر کرن نہیں آیا میری، کوئی میرے میں اظہار افسوس کرن نہیں آیا کہ حاتم اسم تیری نماز با جماعت رہ گئی۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فجر دی نماز پڑھائی اپنے دور خلافت وچ۔ ایک صحابی حضرت سلیمان رضی اللہ تعالیٰ عنہ وہ فجر ویلے مسیتے نہ آئے، حضرت عمر پاک نماز پڑھا کے سدھے انہاں دے گھر گئے۔ ہن کدی کوئی امام صاحب آئے نے گھر وچ کہ میرا پکا نمازی سی یہ نہیں آیا؟ کیوں نہیں آیا؟ آپ گئے انہاں دے گھر، دروازہ کھٹکھٹایا، انہاں دے اماں جی باہر تشریف لے آئے۔ حضرت عمر پاک فرمان لگے اماں جی سلیمان کیوں نہیں فجر ویلے مسجد وچ آیا؟ انہاں کہا کہ بیٹے امیر المومنین ساری رات تو جاگدا رہا، عبادت کردا رہا، تے فجر ویلے اکھ لگ گئی، آپ رون لگ پے۔ فرمایا اماں ادھر نالوں بہتر سی تیرا پتر ساری رات ستا رہندا، فجر ویلے مسیتے تے آ جاندا، جماعت نہ نماز تے قائم کر لیندا۔ ابو داؤد شریف دی حدیث، میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا عشاء دی جماعت نال شامل ہو کے نماز عشاء قائم کر لے، سمجھے میں ادھی رات عبادت وچ گزار لئیے۔ ہولی بولو گے تو میں نے شک پہ جانا پھر، ادھی رات عبادت وچ گزار لئیے۔ تے جیڑا فجر بھی جماعت نہ قائم کر لے، عشاء بھی جماعت نہ، فجر بھی جماعت نہ، فرمایا وہ سمجھے میں ساری رات عبادت وچ گزار دیتی ہے۔ دسو اور رحمت مصطفیٰ کیا چاہیے صلی اللہ علیہ وسلم، اور کی چاہیے؟ انہا کھلم کھلا فرمان
اچھا کوئی رب نو بھی چاہ چڑھتا ہے اس گل کا کہ نہیں جدو بندہ مسیتے آتا ہے؟ اللہ تعالیٰ نو بھی خوشی ہوندی ہے اس نا یا نہیں ہوندی؟ میرا اللہ کتنا خوش ہوندا ہے، میرا اللہ اتنا خوش ہوندا ہے، نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرماندے نے کہ جدو انسان کروں تیاری کر کے مسجد وچ آوندا ہے نا تے جویں ایک دوست دوجے دوست نو مل کے خوش ہوندا ہے، میرا اللہ با جماعت نماز قائم کرنے والے واسطے اللہ اس طرح خوش ہو جاتا ہے۔ اللہ اتنا خوش ہوندا ہے جویں ایک بچھڑیا دوست بچھڑے دوست نو مل کے خوش ہوندا ہے۔ مینوں دسو کوئی ہے ساڈے وچ ایسا بد نصیب جیڑا یہ نہیں چاہتا کہ ساڈا اللہ ساڈے تے راضی ہو جائے؟ دسو نا، اسی سارے خوش نصیب ہاں، اسی چاہنے ہاں کہ ساڈا رب ساڈے تے راضی ہوے۔ بولو بھائی، چاہتے ہیں یا نہیں چاہتے؟ بولو، ہم چاہتے ہیں نا ہمارا اللہ ہم پہ راضی ہو جائے۔ تو آج تہیہ کر لو کہ ہم نے فجر، ظہر، عصر، مغرب اور عشاء کی نماز کہیں بھی ہیں با جماعت قائم کرنی ہے۔ سب بولو، سب بولو، ہم نے کرنی ہے انشاءاللہ۔ اور یا تے اس تو بغیر کو گزارا ہے نا تے تاں تے چلو کو ٹھل مٹھ کر لئی ایسی، تے جدو اس تو بغیر گزارا ہی نہیں، اس تو بغیر چارہ ہی نہیں، بالآخر ایک قضات ہے ہی ذمہ لازم، تو پھر ادھر بہتر نہیں ادائی کری جائیے تو پھر با جماعت کری جائیے، نالے ایک روایت مطابق 27 دا ثواب لے جائیے، دوجی روایت مطابق 5 دا ثواب لے جائیے، تو مولا چاہے نہ کریم ہے اس تو بھی زیادہ ثواب عطا فرما دے۔ اللہ کریم ہے اس تو بھی زیادہ ثواب عطا فرما دے۔ اچھا کدی مشقت کر دیاں تساں لوکاں نو ویکھیا ہونا ہے، یا چلو مشقت نہیں جلدی سمجھ آنی، مثال کدی ہے محفلاں تو بعد لنگر تقسیم ہوندا ویکھیا جے مسیتاں جی، اور جدوں پراتاں لے کے مسجد دے دروازے تے ٹر جاندی ہے قوم تے ساری محفل دا ستیہ ناس کر دیندے نے انڈ اتے جا کے، پھر وہ ایک شاپر پائیا چاولاں دا شاپر لین واسطے قوم جتی ہو جاندی ہوتے، گتھم گتھا ہو جاندی، ویکھیا جے ہوندا ہے نا، تساں بھی ویندے ہو میں بھی وینا، لیکن اللہ دی پناہ، اللہ سانو معاف فرمائے، اللہ سانو معاف فرمائے۔ جویں ادو مشقت کرنے نہ لوگ کرتے ہیں کس گل اتنے، شاپر مینوں لب جائے، اے مٹھائی مینوں لب جائے، اے جلیبیاں مینوں لب جان، اے رسگلا تے گلاب جامن مینوں لب جائے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوکاں نو اگر پتہ چل جائے کہ اذان دی فضیلت کی ہے تے پہلی صف کے اندر آ کے جماعت نہ نماز قائم کرنے دی فضیلت کی ہے، فرمایا لوگ دیوانہ وار مشقت کر کے پہلی صف کے اندر آ کے نماز میں شامل ہو جان، پہلی صف میں آ کے شامل ہو جان۔ اگر لوکاں نو اس گل دا علم ہو جائے شان کی ہے، یہ فضیلت کی ہے، بھائی یہ فضیلت دینے والا خوب جانتا ہے یا جس کے صدقے ملی ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جانتے ہیں۔ آگے ہمیں فرما دیا کہ تم با جماعت نماز قائم کیا کرو، اتنا ثواب ہے اس کا، 27 گنا ہے، 25 گنا ہے، یہ ثواب ہے۔ 3 خوش نصیب لوگ، بڑی پیاری روایت ہے، 3 خوش نصیب لوگ یہ اللہ تعالیٰ کی ضمانت میں آ جاتے ہیں۔ کدی مشکل ہو جائے آندے ہو نا فلانے دی ضمانت ہو گئی، فلانے دی ایک کس طرح ہوتی ہے ضمانت؟ یہ ضمانت کیسے ہوتی ہے بھائی؟ کیوں آئی صاحب تو انہوں پتا ہونا بہت آئی کیسے ہوتی ہے ضمانت؟ جی ہاں ہاں، کسی بندے کی بھی ساتھ ضمانت ہوتی ہے، ضامن ہوتا ہے نا، بس یہی میں سننا چاہ رہا تھا۔ یہ ساتھی جو اوپر تشریف لے آئیں، پیچھے نہ جائیں، اوپر سیڑھیوں کے ذریعے اوپر آ جائیں، باہر نہ کھڑے ہوں، اوپر آ جائیں، اوپر گیلری میں آ جائیں۔
توجہ ہے حضرات، حدیث پیش کروں. یہ جو ضامن ہوتا ہے یہ کس لیے ہوتا ہے کہ اس کا کوئی بھی ایسا عمل جو تمہارے تقاضے کے خلاف ہوگا میں اس کا ضامن ہوں، میں اس کا ضامن ہوں. اب اللہ تعالیٰ 3 بندوں کا ضامن ہے، 3 خوش نصیب لوگوں کا ضامن ہے. توجہ جی؟ اتنے نہ ویکھو، اتنے نہیں بارش ہو رہی، یہ باہر ہو رہی ہے. یا پیچھے منہ کر کے ویکھ لئیے اوپر نہ. توجہ میرے بار رکھو، میں حدیث پیش کر رہا ہوں، سنیے. یہ رحمت آ گئی نا، اللہ کی رحمت آ گئی. بس اللہ اپنی رحمت کی عطا کرے، بس یہ دعا کریں رحمت کی. میں تو بارش دیکھ رہا ہوں، مجھے مدینہ شریف یاد آ رہا ہے جب صحابہ کا مجمع تھا اور پورے 8 دن بارش ہوئی تھی. جی آئے ہائے، پورے 8 دن بارش ہوئی تھی. یار شعر پڑھوں نا یہاں، وہ جی رم جے میں پڑھ دیں. آئے ہائے ہائے. ارشاد ہوا سورج لوٹا، ارشاد ہوا سورج لوٹا، پایا جو اشارہ چاند چرا، پایا جو اشارہ چاند چرا، پایا جو چراج پایا جو اشارہ چاند چرا، پایا جو اشارہ، پایا جو اشارہ چاند چراج پایا جو اشارہ. پھر کی ہویا ہے بادل برسا، رم جم رم جم بادل برسا، رم جم رم جم بادل برسا، رم جم بادل برسا، رم جم جم بادل برسا، رم جم جم بادل برسا. گوئی پہ جائے بادل برسا، جم بادل برسا، رم جم رم رم جم جم بادل برسا، رم جم جم بادل برسا، رم جم. جم برسن ہارے، رم جم برسن ہارے، رم جم برسن ہارے، رم جم آقا ایک بوند ادھر ملا جانا،
बूंद इधर भी गिरा जाना, एक बूंद इधर भी गिरा जाना, मंझदार में हूँ बिगड़ी है हवा, मोरी नैया पार लगा जाना, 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 मोरी नैया पार लगा जाना। फरमाया दिन खुश नसीबो ने जिन्ना वास्ते अल्लाह अपनी जमानत देंदा है पिया। पहला खुश नसीब होवे फरमाया जेड़ा मैदाने कारज़ार दे अंदर अल्लाह दी राह दे अंदर लड़दा लड़दा है अपनी जान कुर्बान कर देंदा है, फिर मेरा अल्लाह उसका ज़ामिन भी है, मेरा अल्लाह उसनू जन्नत अता भी फरमा देगा। सुभान अल्लाह, सुभान अल्लाह, माशाअल्लाह। मेरा तो ख्याल है बिजली हर जुमे बंद रहे करे। सुभान अल्लाह, बिजली बंद होवे सुभान अल्लाह तुसीं उच्ची आखो। सुभान अल्लाह, क्योंकि तुहाडी बैटरी उदों चार्ज होंदी है जदों बिजली बंद हो। सुभान अल्लाह, क्यों ना? सुभान अल्लाह जी, माशाअल्लाह। सुभान अल्लाह। पहला कौन खुश नसीब बोलो? जेड़ा मैदाने कारज़ार शहीद हो जाए, जेड़ा अल्लाह दी राह दे अंदर जांदा है लड़न वास्ते, जिहाद वास्ते जांदा है ते वो अपनी जान भी कुर्बान करदा है, मेरा अल्लाह उसदा ज़ामिन है, नाले ज़मानत मेरा अल्लाह ओदी देंदा है ते नाल मेरा अल्लाह उसनू जन्नत अता फरमा देंदा। दूसरा खुश नसीब कौन है? जेड़ा घरों वुज़ू करके निकलदा है, तैयारी करके निकलदा है, टोपी सिर ते पा के निकलदा है, इमामा शरीफ सजा के निकलदा है, अपना सूट पा के निकलदा है, खुशबुआं ला के निकलदा है, पूरी तैयारी नाल नमाज बा जमात कायम करने वास्ते अल्लाह दे घर विच आउंदा है, मेरा अल्लाह उसदा ज़ामिन भी है, मेरा अल्लाह मरण तो बाद उसनू जन्नत अता भी फरमा देगा। मौत होने तो बाद मेरा अल्लाह उसनू जन्नत भी अता फरमांदा है, जन्नत भी अता करदा है। या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, तीसरा खुश नसीब कौन है? नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया वरजुलुन दाखल बैतहु बिस्सलामिन फहुवा ज़ामिनुन अल्लाह अज़्ज़ा व जल्ला। ओ आदमी खुश नसीब जेड़ा बाहरों घर आवे ते चुप करके अन्ने वाई ना घर वड़ जाए, बल्कि की करे घर वालियां नू आके अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातहू। ओ मेरे घर वालियो मेरी तरफों तुहाडे ते सलाम भी होवे, अल्लाह दियां रहमतां भी होण ते अल्लाह दियां बरकतां भी नाज़िल होण। अल्लाह ओदा ज़ामिन है। किन्ने हो गए? बोलो बोलो किन्ने हो गए? केड़ा केड़ा? एक गाजी जिहड़ा मैदान में जावे, अपनी जान कुर्बान करे, जामे शहादत नोश करे, जन्नती अल्लाह ओदा ज़ामिन है। ते दूसरा मैं अरबी इबारत पेश कर दिया। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया वरजुलुन राहा इलल मस्जिद फहुवा ज़ामिनुन अल्लाह हत्ता यतवफ़्फ़ाहु फयुदखिलुहुल जन्नह। जेड़ा तैयारी करके मसीते जाए, ये नहीं भी घरों सूट पावे टोपी मसीत दी। तुहानू मैं आखा ना भी आ सबज टोपियां पा के तुसी तुहानू इमरान खान ने सद्या वजीर आज़म ने जाओ ਉਹਦੇ ਕੋਲ टुर जाओगे? बोलो सोचो ना, सोचो गल नू जवाब दिओ मैनू। ए टोपियां पा के टुर जाओगे इंज? ते रब दे बारगाह नमाज पढ़ने वास्ते किवें आ गए? जेड़ी दुनिया दे बादशाह वास्ते तुसी शह पसंद नहीं करते, बादशाहां दे बादशाह वास्ते
کے گھر میں آ رہا ہے. حضرات انشاءاللہ یہی کتنے جمعے ہو گئے جی؟ 7 جمعے ہو گئے کا دے تے جے ہون بھی کوئی ایک بھی نمازی بن گیا انہاں 7 جمعہ تو بعد کہ اداء المصطفیٰ رضوی دی قبر دا نور انشاءاللہ بن جائے. رضوی صاحب جے نیرا ہوئے تے پھر کی کریے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ رات دے نیرے وچ عشاء دی نماز پڑھن واسطے جدو ظلمت ہوئے طریقی ہوئے لائٹ بند ہوئے جیڑا اس نیرے وچ ٹھیڈے ٹھڈے کھاندا آئے گا نا مسجد وچ فرمایا قیامت ال دن میدان محشر وچ جدو چلدا ہوئے گا او تے نیرا نہیں رہے گا او دے واسطے اللہ نور اوتھے پیدا سبحان اللہ قیامت والے دن او دے واسطے نور ہی نور ماشاءاللہ تعالی عمل دی توفیق دے. اگلا جمعہ انشاءاللہ توجہ نہ سن لو اگلا جمعہ انشاءاللہ عز و جل 1 نمبر پیر تے 2 نمبر وہ دے کے میں لفظ نہیں آتا انہاں دے کلمہ سنانا ہے کیونکہ ساڈے حاجی عاشق حسین صاحب کی بڑی خواہش ہے کیونکہ یہ پیراں والے سبحان اللہ پیراں والے بندے نے یہ تے ہوندا ہی نا کہ اللہ دے ولیاں دی شان بیان ہو. سبحان اللہ. انشاءاللہ میں انہاں دی فرمائش تے خاص طور پہ اگلا جمعہ یہ میں انشاءاللہ بیان کرنا ہے تے تساں کوشش کریا جے اگلے جمعہ سبز ٹوپیاں تواڈے سر تے نہ نظر آؤ. میرے 7 جمعہ دی محنت جیڑی ہے نا وہ نظر آنی چاہیے تواڈے. اللہ تعالیٰ عمل کی توفیق دے. بما علینا الا البلاغ.